چنگے سجن ڈھونڈیندیاں ہڑھ گئی زندگی، اکا اج تائیں جوڑ نہ بنیا۔ تے کوئی مطلب تائیں تے کوئی ظرف توں خالی، تے کوئی کملا کوئی ان گنیا۔ تے جداں پرکھن آلی چھاننی وچ وارو وار حیات آ چھنیا، ساڈے روڑ ملیندیاں ہتھ تھک گئے، دانا ہک نہ سجدا کنیا۔ ہتھیں حاتم طائی کشکول چا بھنیا، چلو مگروں بھیک تے لتھی۔ تے آیا نظر ویراگ تے دل کملے دی سک سوڑ امید تے لتھی۔ تے نت نت دے پنن توں جند چھٹ گئی، سروں درد فٹیک تے لتھی۔ ویلے نال دسی گئے پندھ سجناں دے، ساری عمر دی لیک تے لتھی۔ میں کداں تائیں تیرے کوڑ تے وس کے کائنات نوں موڈھے دیساں۔ تے بالآخر دل دیاں سطراں تے بڑی صبر دی چاڑ چھڑیساں۔ تے بختاں دیاں بے پرواہیاں دے تیتھوں قرضے انج اگھڑیساں۔ توں سجن حیات دے پیر نپیسیں تے میں ملن گناہ سمجھیساں۔ ساڈی دکھاں دی جڑی ہوئی جنس وفا دی، بیلی ویچ وٹا کے کھا گئے۔ تے انہاں سمجھیا کملے ہر گئے ہن، تے سن نبھی دے مار حیا گئے۔ تے جداں یوسف وانگوں برزا بن کے اساں وکن بازار اچ آ گئے، ہتھیں اٹیاں ویکھ حیات انہاں دے ارمان۔